انا مدینہ دلیل میں وعلی بابہا نعرہ حیدری گل راز دیئے جڑی تو پوچھ نہیں. توجہ ہے جناب. خطبے دے بعد عادت نہیں بلکہ عبادت ربائی پڑھتا رہا. کس ٹائم دی ربائی؟ عبداللہ نامی ایک بندہ ہے، عام بندہ نہیں، بہت بڑا ڈاکو ہے. بابا جی یہ بندہ کردہ کیے جڑے لوگ حج تے ویندے ہیں انہاں حاجیاں نو رستے چ لٹدا ہے تے لٹن دے بعد آدھے جنت مینوں مل سی. ایک بندہ کول آیا آکیا دا عبداللہ تیری تے نجات نہیں ہو سکتی، تو حاجیاں نو لٹنا ہے تینو جنت کی میں مل سی. اس ویلے عبداللہ اس دے پاسے ڈیگیا دا گل راز دیئے جڑی تو پوچھنا ہے. تے میرے دل کو ملے آ چین میں نوکر در پاک دہاں جتھا جھوک دی کلدار ہے. سارے بولو یار میں بسم اللہ کرا. جتھا جھوک دی کلدار ہے عبداللہ دائے تے میں لٹنا وانا حاجیانو تے ناراض جنات سینے تلوار دی نوک تے جنت گھنسا میرا مرشد پیر حسین. شاباش جیو. بسم اللہ کراؤں. زندگیاں ہون آباد رہو سلامت رہو. بابا جی شاعری دا لطف ہوندہ جو پہلی گل نالو اگلی گل زیادہ وزنی ہوئے. عبداللہ دا جنہاں نو میں لٹنا اے اندروں حاجی نہیں ہوندے، اینا دے جسمات تے حاجیاں لے لباس ہوندے. اے آدھا عبداللہ تو کیوے جاننا تو کیوے جاننا تو کیوے جاننا. اس میں نے عبداللہ استفاہ سے ڈیکیا دا جنہ خمتے ہوئے کیا ہاتھ ہے دردہ. بولو یار میں بسم اللہ کرا. تے وال نہیں منیا سلطان جیڑا من کے مکرے پاویں کوئی ہووے ساڑی نظر دے بچ مروان. جیو آباد رہو سلامت رہو. ساڑی نظر دے وچ مروان عبداللہ دائے تے آیا بیت اللہ دے صدف دے وچ تیرا رجب نچان عمران جڑا منکر ہے میرے پیر علی دا او حاجی نہیں شیطان. صدقے جاواں جی. میں بسم اللہ کرا. مولا جان دن اتنی میری اوقات ہی نہیں جتنا تساں پیار کیتا ہے. سخی حسین بادشاہ تہانو اپن تو سوا کسے کمینے دا محتاج نہ فرماون. قصیدہ میں جناب نو آج دے حوالے نال سنانا چاہنا جی. ربائی پھر جی. جنہ خم دے وے کیا ہاتھ ہے دردہ تے وال نہیں منیا سلطان جڑا من کے مگرے پاویں کوئی ہووے ساڑی نظر دے وچ مروان. تے آیا بیت اللہ دے صدف دے وچ تیرا رجب نچان عمران جڑا منکر ہے میرے پیر علی دا او حاجی نہیں شیطان. بسم اللہ کرا جی. آباد رہو سلامت رہو. نسلان دی خیر ہوئے.
کہ ہاتھ شالا کسے دے محتاج نہ ہون جڑے ہاتھ بلند ہوندن علی ولی اللہ دے پرچار واسطے او زبان شالا قبر چلڑ کھڑائی نہیں جس زبان تے نام آندہ ہے نجف دے شہن شاد 2 محرم الحرام کربلا دی زمین آدھی مولا میں بڑے بڑے نبی آباد کرن واسطے آئے میں انج لگتا ہے جی میری آبادی ناممکن ہے نواب کربلا فرمیندے نے جیڑا ناممکن نو ممکن اچ تبدیل کرے اسے نو حسین آدھے ہائے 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 اسے نو حسین آدھے اور کربلا میں جاننا تینو بڑے بڑے نبی آباد کرن واسطے آئے مگر اس دی کوئی وجہ ہے مولا وجہ کیا سرکار فرمیندے نے اونا نبیاں وچوں کسے بھی نبی دا حیدر سپیدر مادر زہرا سی نہیں تھی نہایت توجہ حیدر سپیدار مادر زہرا سی نہیں سی تو گیر بھائی نہایت توجہ حیدر سپیدار مادر زہرا سی نہیں تھی اکبر سپیسر نبیوں کے بھی پاس نہیں تھا شاباش علی والے زندہ باد میں بسم اللہ کرا حیدر سپیدار مادر زہرا سی نہیں تھی اکبر سپیسر نبیوں کے بھی پاس نہیں تھا نہایت توجہ اکبر سپیسر نبیوں کے بھی پاس نہیں تھا سرکار فرمیندے نے کرتا کوئی ابا تجھے کس طرح آ کر گھر میں کسی مرسل کے بھی عباس نہیں تھا جیو جاندے ہاتھ دا مالک علی اچھا ہوئے حیداری کیا کہنے آباد رہو سلامت رہو سلام تہاڈے معیار سماعت نو کربلا دی زمین نے بابا جی گزارش پیش کی تھی امام حسین بادشاہ نے کربلا دی زمین دے پاسے ڈیک کے ایک بات کی تھی اجازت ہوئے تو میں قصیدہ پاک تلاوت کراں جی ایک صلوات بابا سے بلند نہیں جی ہے اگلے پچھلے او اینڈ والے بھی سارے صلوات پڑھو سرکار فرمایا پتر بطول دہاں پتر بطول دہاں بطول دہاں تینوں میں وسانا پتر بطول دہاں لو جی اے بچے تو لے کے او آخری حلالی موالی تک نظر اللہ تے نیاز حسین بابا جی میں مصرع ثانی تلاوت کرنا چاہنا مینوں اس دی قیمت ادا کر دو میں تہاڈے تے راضی گل انہاں بندیاں نال جڑے نجف دے والی نوں مندے نے سوچ دے نہیں نہایت توجہ پتر بطول دہاں تینوں میں وسانا پتر بطول دہاں میں بسم اللہ کرا نہایت توجہ پتر بطول دہاں تینوں میں وسانا پتر بطول دہاں تینوں میں وسانا پتر بطول دہاں تینوں میں وسانا نوریاں نو تیری مٹی اگے میں جھکانا شاباش میں بسم اللہ کرا آباد رہو سلامت رہو پتر بطول دہاں تینوں میں وسانا نوریاں نو تیری مٹی اگے میں سارے بولو یار نوریاں نو تیری مٹی اگے میں
جھکانا ہے کربلا دی زمین دی مولا میرے دل دیاں حسرتاں میرے دل وچ رہ گئیاں مینوں نبی آباد کرن واسطے این ڈر کے چلے گئے امام حسین بادشاہ کربلا نال مخاطب ہو کے گل کری آدے جیڑے تیرے ڈر کولوں ٹرے ہاتھ خالی نے میرے بوہے تے کھڑے بن کے سوالی وہ ہاتھ شیعہ دا نہیں جڑا بلند نہیں ہویا میں بسم اللہ کرایا ہائے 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 صدقے جاواں میں بسم اللہ کراں مولا جان دے اتنی میری اوقات ہی نہیں جتنا تسا پیار کیتا ہے اس دا اجر امام حسین بادشاہ تانوں عطا فرماون نسلاں دی خیر ہوے کربلا دی زمین تے مخاطب ہو کے نواب کربلا مسکرا کے تے گل کری آتے جیڑے تیرے ڈر گولوں تورے ہاتھ خالی نے میرے بوئے تے کھڑے بن کے سوالی نے اونا سارے نبیاں دی لاج نو بجانا ہے میں بسم اللہ کراں اونا سارے نبیاں دی لاج نو بجانا اونا سارے نبیاں دی لاج نو بجانا جنت تو ود کے میں جنگل سجانا صدقے جاواں میں بسم اللہ کراں صدقے میں بسم اللہ کراں کوئی طبیعت لگی ہے جناب پنی ہوئی خیرات مہر علی ستار لاہور علی ملکہ دی دہلیز تے سجدہ ریز ہو کے جڑی خیرات ملی مولا دے عزادارہ دیا جھولیاں تاک ارسال کرنا چاہنا نہایت توجہ کربلا دی زمینہ دی مولا میں اتنی بنجرہ اتنی ڈراکلی زمینہ اتنی بے آباد زمینہ اتنی بنجرہ اتنی بنجرہ اتنی بنجرہ نواب کربلا خدا بندے کربلا مارا جھل بحرین دا طاہر تے تیم موتی میرا مرشد حسین کربلا دے پاس دے کے دے گل کڑیا دین پوترہ عظیم دا میں خود بھی عظیمہ ایڈوتے تو بنجاری نہیں جیڑا میں کریمہ زندہ باد علی والے زندہ باد بسم اللہ کرام حیاتیاں ہون جیو میں بسم اللہ کرام حیاتیاں ہون نسلان دی خیر ہوئے پوترہ عظیم دا پوترہ عظیم دا میں خود بھی عظیمہ ایڈی تے تو بنجاری نہیں جیڑا میں کریمہ سرکار فرمائیں تیرے آن نصیبانوں میں انج چاودانا آئے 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 میں بسم اللہ کراؤں تیرے آن نصیبانوں میں انج چاودانا تیرے آن نصیبانوں میں انج چاودانا نبی دے اللہ دعانو بلانا نبی دے اللہ دعانو بولو نبی دے اللہ دعانو بلانا ہے لو جی ہون جے شیر واسطے بابا جی میں قصیدہ پاک شروع کیتا ہے مولا جان دین سارا پنڈال پیران تے کھڑا ہو کے داد دے تے داد تھوڑی یہ شیر پھڑا ہے پنی ہوئی خیرات مہر علی ستر پاک سیدہ لاہور علی کعبے دی دہلیز دا اثر
جڑا میں تلاوت کرنا چاہنا بہت گفتگو ہوئی بڑیاں گلاں کیتیاں کربلا دی زمین مولا میرے دل دیاں حسرتاں میرے دل وچ رہ گئیاں مولا میں اتنی بنجرا میرا کی بنے گا نواب کربلا دے سینے تے ہاتھ رکھ کے گل کری آدے جے تینا انج کیتا آنا مینوں چین نہیں جے نہ تینوں کعبہ جھکے پھر میں حسین شاباش ہون تو بولو یار جنا بول سکتا زندگیاں ہون آئے آئے جیو اللہ محمد توجہ ہے جناب شیر مکمل کریے امام حسین بادشاہ کربلا دے سینے تے ہاتھ رکھ کے گل کڑیا دین جے تینا انج کیتا جے تینا انج کیتا آنا مینوں چین نہیں جے نہ تینوں کعبہ جھکے پھر میں حسین نہیں سرکار فرمیندے تیری زواری نو میں حج تو ودانا میں بسم اللہ کراں تیری زواری نو میں حج تو ودانا تیری زواری نو میں حج تو ودانا میرے بچ اللہ میں تیرے بچ رانا میرے بچ اللہ میں تیرے بچ رانا لو جی قصیدہ اس سے موضوع میں ایک اور تلاوت کرنا چاہتا اجازت ہے جناب پڑھ لیے قصیدہ ہو امام حسین بادشاہ نے چار چفیر ڈٹھا ریگا زاری دہشت کدہ زمین ڈراکلی زمین بے آباد زمین امام حسین بادشاہ فرمیندے نا عباس جی فخر الیاس عباس قریب آئے علمہ والے بادشاہ دی پیشانی چم کے نواب کربلا نے ایک بات کی تھی اجازت ہوئے تو میں تلاوت کران جی ایک صلوات باواز بلند نہیں میں انج قصیدہ پڑھا جی میں تساں صلوات پڑھی نہیں ایک اور صلوات پڑھو میرے مولا نے کربلا دی زمین نال ایک بات کی تھی سرکار فرمایا سنسان سی وادی کو میں ایسے سجا دوں گا سنسان سی وادی کو میں ایسے سجا ہاں تو جاوے علی والے دا حیداری سمجھ آ رہی ہے نا بھائی جان سنسان سی وادی کو میں ایسے سجا دوں گا مصرع ثانی تو میں دیکھنا چاہنا کہ یہ بندے دا سا جاری ہوگی ضرورت ہی نہیں علی علی نہ کرو نہایت توجہ
ऐश बना दूंगा। जिंदगियां मैं बिस्मिल्लाह करा जी। आबाद रहो सलामत रहो, सुनसान सिवादी को मैं ऐसे सजा दूंगा, इस फर्श के टुकड़े को मैं अर्श बना दूंगा। करबला दी जमीन ने बड़ियां गल्लां कीतियां। नवाबे करबला फरमांदे ने बतूल दे पुत्र दी मौजूदगी च इंज दियां गल्लां ना कर, मैं बतूल दा पुत्र तेरे नाल वादा पिया करना है, आएगा जो चल के करबे की ज़ियारत को, खटकाएगा जो आके मेरे बाब इनायत को, है आएगा जो चल के करबे की ज़ियारत को, खटकाएगा जो आके। जितने मवालिया ने हैदर करार तशरीफ फरमाओ सार जाओ। और क्या मेरे बाब इनायत को मैं अपनी सखावत का यार बता दूंगा। जिन्होंने लफ्ज़ां नाल प्यार कोई तो खरीदार तशरीफ फरमाए ना यार। और क्या देखिए वादा हुआ ज़ाहिर को तोहफे में खुदा दूंगा। हाय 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 इब्ने करीम इब्ने करीम। मैं बिस्मिल्लाह करा। जिंदगियां होवन नस्लां दी खैर होवे, वादा हुआ ज़ाहिर को तोहफे में छोटी मोटी शय नहीं, वादा हुआ ज़ाहिर को तोहफे में खुदा दूंगा। करबला दी ज़मीना दी मौला मेरे दिल दियां हसरतां मेरे दिल च रह गईयां। नवाबे करबला ज़मीन नाल मुखातिब होके ते गल कड़ी आदे ने, वो जिसने इलाही की तस्दीक है की आके मेरा जो हुए उनको खुद ऐश बरी जा। शाबाश फिर आपको बसा दूंगा। सार जाओ यार जिन्होंने लफ्ज़ां नाल प्यार में बिस्मिल्लाह करा। और क्या बसा दूंगा। ज़ाहिर को मैं धरती पे मेराज करा दूंगा। फना को दश्ते बका में उतार देता है, फना को दश्ते बका में उतार देता है, ये बेकसों के मुकद्दर संवार देता है। और तलाशे आब में प्यासे तो मरते देखे हैं, हुसैन प्यास से पानी को मार देता है। हुसैन प्यास से पानी को मार देता है। एक सलवात बाबा बुलंद। नहीं जी सारे सलवात पढ़ो के। जन्नत दे सुल्तान अली दे बचड़े ने, जन्नत दे सुल्तान अली दे बचड़े ने, शाबाश। जन्नत दे सुल्तान अली दे बचड़े ने, जन्नत दे सुल्तान अली दे बचड़े, शाबाश। इवें गल
دینا بابا جی جڑے نہیں مانتے نہ منن ساڈا تے ایمان عقیدہ ہے نا شاباش جنت دے سلطان علی دے بچڑے نے جنت دے سلطان علی دے بچڑے نے جنت دے سلطان علی دے بچڑے نے بچڑے نے بچڑے نے جنت دے سلطان علی دے بچڑے نے جنت دے سلطان علی بابا جی مصرع ثانی تے نہایت توجہ شہید ملت جعفریہ علامہ ناصر باس آل اللہ مقام وہ فرمیندے ہوندے ہن مجلس وچ بندہ نہیں بولدا عقیدہ بولدا ہے اے میں مصرع تے ویکھنا چاہنا کیڑا نجف دے والی نو مندا تے کیڑا سوچدا ہے نہایت توجہ جنت دے سلطان علی دے بچڑے ہاں جنت دے سلطان علی دے بچڑے نے اے نبیاں دا قرآن علی دے بچڑے ہائے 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 میں بسم اللہ کراؤں زندگیاں ہوان آباد رہو سلامت رہو جنت دے سلطان علی دے بچڑے نے نبیاں دا قرآن علی دے سارے بولو یار نبیاں دا قرآن علی دے بچڑے میں ڈاک سامنا چاہنا نواب کربلا کتنی عزت و عظمت دے مالک بابا جی میں دسنا چاہنا اے سخی کتنے ہن جیڑی ایک باری شاہ دے دیں تے واپس کدی نہ منگی نہیں نہایت توجہ دشمن منگے اس نو دین تو سنگ دے لئی سنگ دے نہیں ہاں ایک باری جو دیون واپس منگ دے نہیں توجہ ہاں ایک باری جو اور کیا واپس منگ دے نہیں ہاں کر دے وکھرا دان علی دے اے رب وانگو رحمان علی دے میں بسم اللہ کراؤں زندگیاں ہومن نسلان دی خیر ہووے سائیں پاک راضی ہومن پنی ہوئی خیرات مہر علی ستر نبیاں دا سلطان علی دے بچڑے نے نبیاں دا قرآن علی دے بچڑے نے رب وانگو رحمان سارے بولو رب وانگو رحمان علی دے بچڑے میں سامنا جانا علی شہنشاہ دے بچڑے کتنی عزت و عظمت دے مالک نہایت توجہ اے یاسین مزمل توہا کوثر لے اے کوثر لے ہاں ذات خدا دا باطن نالے مظہر لے او ذات خدا دا باطن نالے مظہر نے ہاں سورہ رحمان علی دے ہاں لو لو والمرجان علی دے بسم اللہ کرا جی سائیں پاک راضی ہومن
نسلاں دی خیر ہوئے. میرا دل چاہتا ہے ایک قصیدہ اور تلاوت کراں. تھکے تو نہیں نا بیٹھے؟ پڑھیے قصیدہ. گہرائی کہاں کتنا ہے پانی، دریا ہی بتائے گا سمندر کی کہانی. کر لو میری بات اگر یاد زبانی، الفاظ بتائیں گے تمہیں آپ مانی. ریت کو سمجھنا ہے تو سلطان کو سمجھو، گر دین سمجھنا ہے تو عمران کو سمجھو. ہائے ہائے ہائے. گر دین سمجھنا ہے تو عمران کو سمجھو. قصیدہ نگہبان رسالت سید عرب والد کل ایمان دی عظمت دا میں تلاوت کرنا چاہنا. ایک صلوات بآواز بلند. نہیں یار سارے صلوات پڑھو. خامخواہ دشمن ہوئے ہیں لوگ اس کے نام کے، خامخواہ دشمن ہوئے ہیں لوگ اس کے نام کے، خامخواہ دشمن ہوئے جیو. سرکار ابو طالب شہن شہباد سے کلمہ نہیں پڑھیا، اجازت ہوئے تو 4 مصرے تلاوت کران گی. شرف ملا ہے پیمبر کی پرورش کا انہیں، مثال اپنی جگہ آپ ہیں ابو طالب. فشار قبر کا ڈر ہے تو ان سے بغض نہ رکھ، کیونکہ زمین کے باپ کے بھی باپ ہیں ابو طالب. خامخواہ دشمن ہوئے ہیں لوگ اس کے نام کے، خامخواہ دشمن ہوئے ہیں لوگ اس کے. سارے دی مرضی پھر تلاوت کرا بابا جی. شرف ملا ہے پیمبر کی پرورش کا انہیں، مثال اپنی جگہ آپ ہیں ابو طالب. فشار قبر کا ڈر ہے تو ان سے بغض نہ رکھ، کیونکہ زمین کے باپ کے بھی باپ ہیں ابو طالب. خامخواہ دشمن ہوئے ہیں لوگ اس کے نام کے. بابا جی سونے دی قلم نہ لکھے ہوئے 4 مصرے تے بندے بھی میرے سامنے سونے دے موجود ہو. مولا جاندن جڑے بندے اجے تائیں اینج کر کے بیٹھے نے ملنگ دوا دے 4 مصرے دے ہاتھ کھل جان. خامخواہ دشمن ہوئے ہیں لوگ اس کے نام کے. کا پدر ام نبی وارث ہاشم، ارے تو کہتا ہے کہ عمران مسلمان نہیں ہے، اس دین پہ اس مذہب مولا ان پہ لعنت، جس دین میں مروان ہے عمران نہیں ہے. میں بسم اللہ کراؤں. زندگیاں ہوان آباد رہو سلامت رہو. خامخواہ دشمن ہوئے ہیں لوگ اس کے نام کے، خامخواہ دشمن ہوئے ہیں لوگ اس کے نام کے، خامخواہ دشمن ہوئے ہیں لوگ اس کے نام. جے تھکے نہیں تو 4 مصرے اور تلاوت کران. خامخواہ دشمن جیو. ہوئے ہیں لوگ اس کے نام. علی
صورت دکھانے سے اگر انکار کر جاتے بشر رہتا جہالت میں ہی مر جاتا علی نے چن لیا کعبے کو آمد کے لیے وگرنہ زمانہ حج کے موسم میں ابو طالب کے گھر جاتا بسم اللہ کرام زندگیاں ہون آباد رہو سلامت رہو خام خواہ دشمن ہوئے ہیں لوگ اس کے نام کے خام خواہ دشمن ہوئے ہیں لوگ اس کے نام علی صورت دکھانے سے اگر انکار کر جاتے بشر رہتا جہالت میں ہی مر جاتا علی نے چن لیا کعبے کو آمد کے لیے وگرنہ زمانہ حج کے موسم میں ابو طالب کے گھر جاتا آباد رہو سلامت رہو اجازت ہوئے تو بابا جی پنجابی دے 4 مصرے شان عمران دی نہیں سمجھی ان دی سمجھو یکل مسافر ہے انصاف دی اس پامالی دے فلسفہ سوچ تو وافر ہے جے کر معیار محمد ہے تو صرف زبار کو اتنا ڈس تو چالی چم کے حاجییں جائے جا کے پالا کافر ہے صدقے جیو بھائی خام خادوش میں ہوئے ہیں لوگ اس کے نام کے خام خادوش میں ہوئے ہیں لوگ اس کے نام کے خام خادوش کے چیت دیکھا ہے نبی کو جس کی انگلی تھام کے میں بسم اللہ کر رہا ہوں دھی علی دی راضی ہوئے تھی فضائل جتنا بھی ہو جائے جڑی شام دا سفر کر کے آندی ہوندی حسرت ہوندی ہے مصائب جڑی بھیڑ 18 بھیراواں دی ہے سادات غیر سادات جتنے موجود ہو پردے چ میرے وارث تشریف فرما ہے پردے والے وارثاں تو اجازت لے کہ میں معافی مانگ کے ایک بند پڑھ دوں آجا بھیا تھیا وطنوں کوچ میں کیا ہے تھیا وطنوں کوچ بے وطنوں وانگو بے موسم آل عبادہ او کائنات دی موک تسکین گئی تک محمل آن دی شرم کر کے نہ رویں آپ جیڑا رومن دی نیت ہے بیٹھا
کائنات دی مک تسکین گئی تک محمل آن دی بسم اللہ کرا علی دی دھی راضی ہے مولا تیرا پرسا قبول فرما کائنات دی مک تسکین گئی تک محمل آن دی اگلی گل سنی دی علی دی راضی ہے میں بسم اللہ کرا پوچھیا لیلا فضل دے بابے دا میں کنڈا سی سلطان وفادا او کیا وال آندے جڑا انج ٹر دے جمیں ٹر آئے پیوس ہوگا میں بسم اللہ کرا علی دی دی راضی ہوگی اکبر دا بابا اپنے امیر بھرا دی قبر نوہانا لگیا دا تڑکا تل مانگ دن بیت میں تھو تیا جنان کے شہر وچالے تڑا کفن گلابی اج نہیں بھولیا باویں گزریا یارواں ڈیزا کر دے محتاج نہیں جیڑا رومن کی نیت آ بیٹھا ہے تیڑا کفن گلابی اج نہیں بھولیا باویں گزریا یارواں بسم اللہ کرا تیڑا کفن گلابی اج نہیں بھولیا باویں گزریا یارواں بسم اللہ کرا اگلی گل سنی جڑا ماتم دی نیت آ بیٹھا ہے سیدہ دا پاٹی قبر تیسی وہ میری دی سغرا مل بنین دنالے اکبر دا بابا دا اندہ قاسم وانگ خیال رکھی میرا وطن دے والے سیدہ دا میرا وطن دے والے محال بسم اللہ کرا علی دی دی راضی ہے میں بسم اللہ کرا ہوگی میرے حصے دی حاضری جیڑا ماتم دی نیت آئے بیٹھے بازار شام وچ پتھراں دی بارش ایک جملہ پڑھا جنہ ماما دیاں جھولیاں چو ذکر سنے آئے بابا جی پتھر علی دی دھی دے سارے چ لگے خون سجا دیاں اکھاں چو آئے میں بسم اللہ کرا سجا دی رات ودیے یہ آن دی ماں دیے مہاری رات روگ میں دیو دو دی مک گئیاں جدوں دی مدینے باہر آ گئیاں میں بسم اللہ کرا دھی علی دی راضی ہوئے ایک صحابی محمد مصطفیٰ دا اکھاں تو انا کنا تو دورا کچھ نہیں سندا ماتمیاں اتنا اچھا سن دائی جو آسمان دی بجلی کڑکیا نہیں سن سکتا کیڑا بندہ جڑا ہو سی شیعہ دے ماتم نہ کرے منو ممبر دی قسم 28 رجب نو بیوی دا نپ نپ کیا دا ڈسا رودا گھوڑے آدھی نروا زہرا دیا دیا وطن بھیا چھڑ دیا نروا بطول دیا نوا میں بسم اللہ کراں علی دی دی راضی ہوگی میرے حصے دی حاضری سارے دے نام لکھے گئے بہت مختصر جڑے ویلے حسین دی دھی نو پتہ لگا ہے جو میرا نام تحریر نہیں ہویا کوئی بھی زد نہیں کی تھی کوئی بھی ناراض نہیں ہوئی میری سین ڈٹھا ہے جو میرا بابا پیار ہوندہ ہے مینو ممبر دی قسم تطہیر علی چادر نال پیو دے ہنجو صاف کر کے آدھیے رو نہیں میں رہ بھئیاں
बीबी आदि वंजड़ो मेरा बाबा जिवें निभसी निभाल सानन दा चराग जाने तेरी धी सुगरा जाने। जितने मातमी मौजूद हो बाबा जी इत्थे बुजुर्ग एक वैन पढ़दे होंदे हन कोई कम सिन दी बिन मां प्यू दे ते नहीं रह सकदी एक लाजा रब जाने किवें सुगरा ने डिठा प्यो दा बंद दरा। कुरला करो यार मांगा अली दी धी तो मैं बिस्मिल्लाह करा मातम करना बिस्मिल्लाह। रब जाने किवें सुगरा ने डिठा प्यो दा बंद दरा। अगली गल सुनी जेड़े मातम दी नीयत आए बैठा अली दी धी राजी हो आधा पिया गल लग के रली अकबर दे आखे दिल विच कर अंदाजा अकबर दी भेण आंदी है तुसां डर वजना मैं मर वजना मेरा छेसिया घोड़ा। बीबी आदि अकबर टुर जा जिवें निभसी निभाल सा आदि बाबा टुर जा नाने दा चलाग जाने तेरी धी सुगरा जा।